طاغین مغاب اللابسین فیہا احقابا. اللہ فرماندے نے کائنات والو میری جہنم دا میری جہنم اللہ اکبر اللہ ہر وقت تیاری دے اندر ہر وقت تیاری دے اندر مجرمانوں اپنے اندر لے کے جان واسطے ہر وقت جہنم تیاری دے اندر. مسلمانوں میرے نبی کریم فرماندے نے بے نمازی جہنم دے اندر ایسے گڑے دے اندر ہوئے گا جتھے فرعون ہوئے گا جتھے حمان ہوئے گا جتھے شداد ہوئے گا. اللہ اکبر اللہ. اے بے ایمان کون نے؟ خدائی دا دعویٰ کرنے والے اپنے آپ نو رب کہنے والے اپنے آپ نو مشکل کشا کہنے والے اپنے آپ نو حاجت روا کہنے والے اپنے آپ نو بگڑی بنان والا نفع تے نقصان دا مالک سمجھن والے. مسلمانوں اسی تے اون دے نال دی نفرت کرنے ہاں جڑا اللہ تو علاوہ کسے نو مشکل کشا کہندے حاجت روا کہندے غوث اعظم کہندے دستگیر کہندے داتا کہندے اللہ تو علاوہ کسے نو نفع نقصان دا مالک سمجھے. اسی تے اون دے نال نفرت کرنے ہاں تے جڑا بندہ خود خدائی دا دعویٰ کرے خود نفع دا دعویٰ کرے خود نقصان دا دعویٰ کرے خود دھیاں پتر دین دا دعویٰ کرے خود زندگی تے موت دا دعویٰ کرے. نمرود ہووے شداد ہووے حمان ہووے قارون ہووے فرعون ہووے اللہ فرماندے نے جہنم دے اس گڑے دے اندر ہونگے. اللہ اکبر اللہ. بے نمازی جتھے خدائی دا دعویٰ کرنے والے جانگے. اما بعد فاحسن الحدیث وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعۃ وکل وكل ضلالة في النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب ارحمهما كما ربياني صغيرا. رب يسر ولا تعسر وتمم بالخير. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. قال الله تبارك وتعالى في مقام آخر وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ. قال الله تبارك وتعالى في مقام آخر يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لتعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ رب العالمین دا جنہ بھی شکر ادا کریے تھوڑے جس پروردگار عالم نے سنو ساریانو بر وقت اپنے عظمتاں والے رحمتاں والے شاناں والے گھر دے اندر جمع فرمائے یقیناً ہر لمحہ مومن دا ایمان ہونا چاہیے اللہ میں نیکی کر رہے ہیں تیری توفیق نال گناہ تو بچ رہے ہیں تے تیری توفیق نال اپنی زبان تے ہر وقت ایک کلمہ جاری رکھو لا حول ولا قوت الا باللہ بہت سارے فوائد نے جڑا بندہ کثرت نال پڑھدا رہا اللہ آخری وقت بھی زبان تو جاری کر دے گا تے جی آخری وقت زبان تو جاری ہو گیا تے سمجھو جنت پکی انشاءاللہ صحیح مسلم دی حدیث ہے جندہ آخری کلمہ لا حول ولا قوت الا باللہ آیا اللہ انہوں جنت ضرور عطا کرے گا نبی علیہ السلام نے فرمایا اللہ دے عرش دے خزانیاں چو خزانے اللہ کریم ایک کٹ 100 بیماریاں دور کر دیندہ ہے ختم کر دیندہ ہے تے سب تو چھوٹی بیماری جن دے اندر میں تے تسی تقریباً ہر بندہ ہی مبتلا ہے غم اور فکر پریشانی ٹینشن اللہ فرماندے نے مینوں کثرت دے نال یاد کر لا حول ولا قوت الا مانا کیے ہاتھ کھلار دے ہینڈز اپ اللہ سونیا نہ ہی نیکی دی طاقت ہی تے نہ ہی گناہ تو بچن دی طاقت ہی تو ہی کرنا ہے جو کرنا ہے آجزی ہی آجزی انشاءاللہ اللہ دی توفیق نال جڑا بندہ کثرت نالے وظیفہ کردے ریاکاری ہوندے نیڑے بھی نہیں آندی تکبر اور غرور تو بچ جاندے اور یاد رکھیو کپڑیاں دا تکبر گڈی دا تکبر پیسے دا تکبر اتنا برا نہیں جتنا علم تے عمل دا تکبر برا ہے ابلیس نو شیطان نو اللہ دا دشمن بنان والا اے عمل دا تکبر ہے علم دا تکبر ہے اللہ تینو تیری عزت دا واسطہ تینو تیرے چہرے دی خوبصورتی دا واسطہ تینو تیرے چہرے دے نور دا واسطہ سانو ہر قسم دے تکبر تو محفوظ فرما الحمدللہ رمضان المبارک قریب ہے اللہ کو دعا کرو اللہ سانو رمضان المبارک دیاں خیر و برکات لٹن دی توفیق نصیب فرما یا اللہ تینو تیری عزت دا واسطہ انج رمضان گزاریے کہ تم ساڑھے تو راضی ہو جائیں اور ساڑھے صغیرہ کبیرہ سارے گناہوں معاف کر دے میرے پائیو
जिहड़ा बंदा रमजानुल मुबारक दी तैयारी नहीं करता, यकीनन वो बंदा रमजानुल मुबारक दियां खैरां ते बरकतां तो महरूम हो जांदा है। अल्लाह सानू सारियां नू बैतुल्लाह दा सफर नसीब फरमाए। जिस बंदे बैतुल्लाह दा सफर करने वो बंदा तैयारी करेगा, ज़ाते राह इकट्ठा करेगा। अगर वो तैयारी नहीं करेगा तो बैतुल्लाह दा सफर नहीं कर सकता। वीजा लगवाना पैना, टिकट खरीदनी पैनी, कपड़ियां दी तैयारी करनी पैनी, उथे जाके रहना है, खान पीन का इंतजाम करना पैना है, ज़ाते राह इकट्ठा करना है। मेरे भाईओ जिहड़ा रमजानुल मुबारक की तैयारी हुण तो नहीं शुरू करता, और रमजानुल मुबारक दे अंदर भी नेकियां तो महरूम रह जाता है। अम्मा जी फरमादियां ने आमीना दे लाल शोबान दे अंदर ये जिहड़ा महीना शुरू हो चुके है, कसरत नाल रोजे रख दे। रमजान तो बाद सब नालों ज्यादा रोजे अल्लाह दे नबी शोबान अंदर रख दे, कमर बस्ता हो जाते, तैयारी कर दे रमजानुल मुबारक दी। और रमजान दे करीब जाके रोजे घट कर देंदे, क्यों? ताकि रमजानुल मुबारक दे अंदर अच्छे तरीके दे नाल अल्लाह दी इबादत की जाए। अल्लाह को दुआ करो, हाँ या अल्लाह सानू तैयारी करने की तौफीक नसीब फरमा। और अल्लाह तेरे नबी दी बद दुआ दे मुस्तहिक ना बन जाइए कि जिन्हों तू रमजान दा महीना दिता ते तेनू राजी ना कर सकिया, उनकी दुनिया भी बर्बाद और उनकी आखरत भी बर्बाद। आमीना दे लाल दा कलमा पढ़ने वालों, रमजानुल मुबारक दी तैयारी दे अंदर सब तो पहला करने वाला काम अपने अकीदे दी दुरुस्तगी है। क्योंकि जिस बंदे दा अकीदा तौहीद दुरुस्त नहीं, ला इन अशरकता ला यहबतुन्ना अमलुका, एक रमजान नहीं 1000 रमजान भी नेकियां करदा रहे, उन्दियां नेकियां बर्बाद ने। अकीदा तौहीद तो बाद सब नालों अहम तरीन काम और इस्लाम दी दूसरी बुनियाद नमाज है। अपनियां नमाज़ां नू दुरुस्त कर लो। रमजान आएगा तो शुरू करांगा, कल किन्ने वेखिए रमजान ते बड़ी दूर दी बात है। इस मस्जिद दे अंदरों उठ के जाना किन्ने वेखे? ए मस्जिद दा दरवाजा पार करना किन्ने वेखे? अल्लाह करीम नमाज दी तौफीक देवे ते जुमे दी नमाज अंदर सलाम फेरना किन्ने वेखे? किन्ने वेखे कि मैं दूसरी रकत दा सजदा करांगा ते सजदे दे अंदरों भी उठ सकांगा या नहीं? रमजान आएगा ते नमाज पढ़ांगा। अल्लाह नू चैलेंज ना करिए, रब्बुल आलमीन दे सामने आकड़िए ना, आजज बन जाइए और आज तो ही अपने रब नाल वादा कर लीजिए, अल्लाह जी जो पीछे गुजर गया माफ कर दियो, इंशाअल्लाह मरते दम तक मैं नमाज दे अंदर सुस्ती नहीं करांगा। याद रखियो मेरे भाइयों, 5 बुनियादां जे इस्लाम दियां, और जिस बंदे दी कलमे वाली बुनियाद नहीं, वो इस्लाम दी बुनियाद ऐसी बुनियाद है कि इस बुनियाद तो बगैर इस्लाम दी इमारत खड़ी नहीं हो सकती, ईमान दी इमारत खड़ी नहीं हो सकती। इसी तरह नमाज दी बुनियाद तो बगैर भी ईमान दी इमारत खड़ी हो सकती। ए मस्जिद है ना, 4 बुनियादा ने, मेन 4 बुनियादा ने। एक बुनियाद भी कमजोर होवे, मेरे समेत हर बंदा इस हाल दे अंदर बैठन तो डरेगा। क्यों? पता नहीं केड़ा वेला होए लैंटर जमीन ते आ पे और साड़ी मौत वाकया हो जाए। और मेरे भाइयों, जिस बंदे दी तौहीद वाली और नमाज वाली बुनियाद कमजोर है, उस बंदे दा ईमान और उनकी इस्लाम वाली इमारत किसी वक्त भी गिर सकती, बल्कि समझो गिर चुकी। नबी अलैहिस्सलाम ने फरमाया, ओए बंदे मोमन की पहचान करनी है तो उनकी नमाज वेखो, अगर तो उनकी नमाज दुरुस्त है
تے سمجھو اللہ دا یار ہے، ایمان والا ہے، اللہ دا دوست ہے۔ بین العبدی و بین الکفر ترک الصلاۃ، مومن اور کافر دے درمیان فرق ہی نماز دا، مومن اور مشرک دے درمیان فرق ہی نماز دا۔ قرآن پاک نے جتھے بھی نماز دا حکم دیتے ایمان والیاں نو مخاطب کیتا ہے، یا ایھا الذین آمنو، اے ایمان والو۔ اللہ روزے دا حکم بھی دیتا ہے تے ایمان والیاں نو مخاطب کیتا ہے، وَأَقِیمُوا الصَّلَاةَ وَلَا تَکُونُوا مِنَ الْمُشْرِکِینَ۔ فیصلہ بادیو، اہل توحید، وہابیو، نماز پڑھو کتے مشرکین دی صف دے اندر نہ آ جانا، یعنی بے نمازی مشرکاں دی صف اندر اللہ کھلار دیندے۔ آؤ آج اس جمعے دے وچ میرے سمیت ہر بندہ اپنے رب نال عہد کر کے اٹھے گا کہ انشاءاللہ کاروبار جاندہ ہے جاوے، اولاد جاندی ہے جاوے۔ عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ اشرا مبشرہ چوں مدینے دے اندر قافلہ بڑھیا، مدینے دی زمین کامب رہی ہے۔ اماں جی فرما دیا نے زلزلہ آگئے، ماں جی زلزلہ نہیں آیا، عبد الرحمن ابن عوف دا قافلہ آگئے، 900 لدیا لدایا اونٹ مدینے چ بڑے تے مدینے دی زمین کامب رہی۔ اماں جی رو کے آندیاں نے واہ عبد الرحمن، میں نبی دی زبان اندروں سنے ہیں عبد الرحمن ابن عوف فی الجنہ، تینوں نبی پاک نے جنت دی بشارت دیتی ہے نہ لے کے۔ کسی عبد الرحمن ابن عوف نو دسیا، عبد الرحمن پجے پجے آئے، ماں جی دا دروازہ کھڑکایا، آ کے آندے نہیں اماں تو نبی پاک کو خود سنے؟ فرمایا ہاں عبد الرحمن، میں نبی پاک دی زبان اندروں تیرے بارے جنت دی بشارت سنیے۔ زمین تے گر پہ رون لگ پہ، اللہ اکبر اللہ، اونا پیران تے او 900 دا 900 اونٹ لدیا لدایا اللہ دی راہ وچ صدقہ کر دیتا ہے۔ عبد الرحمن تو مدینے دا امیر ترین آدمی کیویں بنے ہیں؟ سانو بھی کوئی گر دس، کوئی کنڈی دس۔ عبد الرحمن ابن عوف مسجد دے اندر آئے نے تے لوگاں نو مخاطب کر کے آندے نے، او لوگو میں کدی کاروبار پیچھے با جماعت نماز تو پیچھے رہا، گاہک جاندہ ہے جاوے، کاروبار برباد ہوندہ ہو جائے، میں اللہ دی نماز اور اللہ دی ملاقات کدی پیسے پیچھے، کدی دنیا پیچھے، جماعت تو پیچھے نہیں رہا۔ میرے بھائیو سانو 100 روپے دا بھی فائدہ نظر آندہ ہوئے نا تے اسی نماز اگنور کر دینے ہوں، کوئی گل نہیں، پھر پڑھ لوانگے، او بیٹھا رہے جماعت کرا لوانگے، جماعت کرا لوانگے، جماعت تے ثواب مل جائے گا۔ یاد رکھیو جڑا پیچھے رہنا شروع کر دیندہ ہے اللہ پھر انہوں پیچھے ہی کر دیندہ ہے۔ آستہ آستہ نماز دی محبت دل وچوں نکل جاندی ہے، نماز چھڑن دا خوف دل وچوں نکل جاندہ ہے۔ آج ایک چھڑیے، کل 2، پرسوں 3، کردیاں جمعے تے آگئے، پھر جمعہ بھی جاندہ رہا، جمعے تو بعد عیدین بھی جاندیاں رہیاں۔ ایک وقت آگئے کہ اللہ کریم اس بندے کو سجدے دی توفیق ہی کھو لیندے۔ اور کائنات والو بے نمازی دا جسم اللہ کل قیامت والے دن ایک تختہ نما کر دے گا۔ فیصلہ باتیو اللہ فرمانگے جدوں لوگ میرے چہرے دی زیارت کرنگے تے سجدے وچ ڈگ پینگے، لیکن بے نمازی قیامت والے دن سجدہ کر سکے گا؟ کیوں میرے بھائیو؟ اللہ دا چہرہ وے کہ جے سجدہ نہ ہویا تو کی بنے گا؟ آؤ آج میرے سمیت اپنے رب نال عہد کر لئیے، اللہ ماں ایک پاسے، باپ ایک پاسے، بیٹی دی، بیٹے دی، بیوی دی، مال تے اولاد دی محبت ایک پاسے، جدوں اسی مؤذن دے کولوں اللہ اکبر سناں گے تے تیرے گھر دا رخ کران گے۔ کہو انشاءاللہ، کیوں جی کران گے انشاءاللہ؟ اللہ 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 میں قربان جاواں، حضرات دی وقار ذرا غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، اللہ دے نبی پاک نال پیار کرنے والو،
میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں پاک بیویاں نو ماما مننے والو، اصحاب پیغمبر، اہل بیت نال عقیدت رکھنے والو، مسلمانوں رب کائنات دا قرآن پڑھو۔ اللہ نے جگہ جگہ تے ایمان والیاں نو مخاطب کر کے رب العالمین نے نماز دا حکم دیتے، ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا۔ اللہ فرماندے نے بے شک رب کائنات نے وقت مقررات مومنہ پہ نماز نو مقرر کر دیتے۔ مسلمانوں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، آمینہ بلال فرماندے نے کائنات والو جدوں جمعہ دا دن آ جاندے، جمعہ دا دن توجہ میرے وال کریو، اللہ اکبر، اللہ فجر تو لے کے طلوع آفتاب تک اللہ دی جنی بھی مخلوق جاندار ہوئے بے جان ہوئے ساری روندی ہے، پریشان ہو جاندی ہے، ٹینشن دے اندر آ جاندی ہے جمعے والے دن۔ کیوں؟ کیونکہ آج قیامت دا دن نہ ہوئے، کتے قیامت دا سورج اللہ اکبر مغرب دی طرفوں نہ طلوع ہو جائے۔ میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو مسلمانوں، حالانکہ انہاں دا حساب کوئی نہیں، رب کائنات نے انہاں نو پوچھنا کوئی نہیں، ظالم دا حساب ضرور ہوئے گا، چاہے جانور ہوئے چاہے انسان ہوئے، اللہ کریم نے ظالم دا حساب ضرور لینے۔ فیصلہ بادیو میرے نبی کریم نال کلمہ پڑھنے والو، نبی نال محبت کرنے والو، کدی دنیا تے آن دا مقصد سمجھے، دنیا تے آن دا مقصد کیے؟ اللہ فرماندے نے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ میرے بندو میں توانوں پیدا کیتے اپنے سامنے قیام کرنا واسطے، رکوع کرنا واسطے، سجدہ کرنا واسطے، اتحیات بین واسطے، اپنے سامنے رون لئی منگن واسطے۔ اللہ فرماندے نے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ مسلمانوں اللہ فرماندے نے بڑی برکتاں والی ذات، اللہ اکبر، اللہ رب کائنات، اللہ کریم فرماندے نے وہ کائنات والو میں زندگی تے موت دا کھیڑ بنائے، ایوکم احسن عملا، ویکھاں چنگے عمل کیڑا کر دے پیڑے عمل کیڑا کر دے۔ رب کائنات فرماندے نے مسلمانوں میں توانوں پیدا یہ سے واسطے کیتے کہ توانوں پرخا، اللہ اکبر، اللہ توانوں چیک کرا کیڑا بندہ میرے سامنے چوک جاندے تے کیڑا بندہ میرے سامنے آکڑ جاندے، کیڑا مینوں اہمیت دیندے تے کیڑا کاروبار نو اہمیت دیندے، کیڑا مینوں اہمیت دیندے تے کیڑا اپنے گراؤنڈ نو اہمیت دیندے، کیڑا رب دی ذات نو اہمیت دیندے تے کیڑا فیس بک نو اہمیت دیندے، کیڑا رب العالمین دی عبادت نو اہمیت دیندے تے کیڑا اپنے بیوی بچیاں نو اہمیت دیندے، کیڑا پروردگار عالم دے سجدے نو اہمیت دیندے، اللہ دے سامنے قیام نو اہمیت دیندے، اللہ دی ملاقات نو اہمیت دیندے، یا یاراں بیلیاں دی ملاقات نو اہمیت دیندے، اللہ دی ملاقات نو اہمیت دیندے، یا اپنی سیاست نو اہمیت دیندے، اللہ دی ملاقات نو اہمیت دیندے، یا اپنے ڈیرے نو اہمیت دیندے، اللہ دی ملاقات نو اہمیت دیندے، یا اپنی جھوٹی شہرت نو اہمیت دیندے، اللہ دی ملاقات نو اہمیت دیندے، یا اپنی خطابت نو اہمیت دیندے۔ مسلمانوں رب کائنات دی قسم ہے، انہاں تقریراں نے کام نہیں آنا، انہاں خطبیاں نے کام نہیں آنا، انہاں جلسیاں نے کام نہیں آنا، تیرا مولویاں دا پیار کام نہیں آنا، تیرا مولویاں تے خرچ کرنا کام نہیں آنا، تیریاں انہاں سیلفیاں نے کام نہیں آنا، تیرا خرچ کرنا بھی بیکار ہے، اللہ دی راہ دے اندر صدقہ دینا بھی بیکار ہے، تیرے روزے بھی بیکار نے، تیرا حج عمرہ بھی بیکار ہے، تیری زکاة بھی
بھی بیکار اللہ دی قسم حتا کہ تیرا جہاد بھی بیکار اگر تو 5 ٹائم اللہ نال ملاقات پسند نہیں کردا اللہ نال گلاں کرنا پسند نہیں کردا رب دے سامنے قیام پسند نہیں کردا اللہ دے سامنے چکنا پسند نہیں کردا اللہ دے سامنے سجدہ ریز ہونا اپنی ناک نو زمین تے لگانا اگر تو پسند نہیں کردا اپنیاں نیکیاں دا خیال کر لے اپنیاں نیکیاں دی خیر منا لے اللہ فرماندے نے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ مسلمانوں جڑا بے نمازی ہوئے گا اللہ فرماندے میں مشرکاں دی صف دے اندر کھڑا کر دینے مشرکاں دی صف دے اندر بت پرستاں دی صف دے اندر قبر پرستاں دی صف دے اندر کوڑا پرستاں دی صف دے اندر حتیٰ کہ نبی پاک نے فرمایا کائنات دے اندر زندگی گزارنے والوں اللہ دی جہنم دے کولوں پناہ منگیا کرو آپ بھی بچ جاؤ اپنے گھر والیاں نو بھی بچا لو اپنے اہل و عیال نو بھی بچا لو اپنے والدین نو بھی بچا لو اپنے بیوی بچیاں نو بھی بچا لو اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ اللہ فرماندے نے اپنی اولاد بھی بچا لے اپنا مال بھی بچا لے اپنی اولاد بھی بچا لے اپنا مال بھی ہلاک ہون تو بچا لے اللہ دے ذکر تو منہ نہ پھیری ان جہنم کانت مرصادا للطاغین مآبا لابسین فیہا احقابا اللہ فرماندے نے کائنات والو میری جہنم اللہ اکبر اللہ ہر وقت تیاری دے اندر مجرمانو اپنے اندر لے کے جان واسطے ہر وقت جہنم تیاری دے اندر مسلمانوں میرے نبی کریم فرماندے نے بے نمازی جہنم دے اندر ایسے گڑے دے اندر ہوئے گا جتھے فرعون ہوئے گا جتھے حمان ہوئے گا جتھے شداد ہوئے گا اللہ اکبر اللہ اے بے ایمان کون نے خدائی دا دعویٰ کرنے والے اپنے آپ نو رب کہنے والے اپنے آپ نو مشکل کشا کہنے والے اپنے آپ نو حاجت روا کہنے والے اپنے آپ نو بگڑی بنان والا نفع تے نقصان دا مالک سمجھن والے مسلمانوں اسی تے اون دے نال بھی نفرت کرنے ہاں جڑا اللہ تو علاوہ کسے نو مشکل کشا کہندے حاجت روا کہندے غوث اعظم کہندے دستگیر کہندے داتا کہندے اللہ تو علاوہ کسے نو نفع نقصان دا مالک سمجھے اسی تے اون دے نال نفرت کرنے ہاں تے جڑا بندہ خود خدائی دا دعویٰ کرے خود نفع دا دعویٰ کرے خود نقصان دا دعویٰ کرے خود تیاں پتر دین دا دعویٰ کرے خود زندگی تے موت دا دعویٰ کرے نمرود ہوئے شداد ہوئے حمان ہوئے قارون ہوئے فرعون ہوئے اللہ فرماندے نے جہنم دے اس گڑے دے اندر ہونگے اللہ اکبر اللہ بے نمازی جتھے خدائی دا دعویٰ کرنے والے جانگے آمینہ بلال دا کلمہ پڑھنے والو جمعہ دا دن ہے میرے نبی علیہ السلام جمعہ دی نماز واسطے مصلی امامت آئے نے میرے نبی علیہ السلام تکبیر ہو گئی ہے آمینہ بلال نے صفاتے نظر ماری ہے میرے نبی دا چہرہ غصے نال سرخ ہو گیا فرمایا مدینے والے میرا دل کر دے میں ایتھے کسے ہور نو کھڑا کر دیا مسلے تے کسے ہور نو کھڑا کر دیا مدینے دیاں گلیاں دے چکر لگاواں اونا لوکاں دے گھراں نو اگ لا دیا جڑے مسجد وچ نماز پڑھن نہیں آئے اور فیصلہ آباد دے رہنے والوں اردا گرد تو آنے والوں مسلمانوں ایتھے اونا لوکاں دے گھراں نو اگ لگ رہی ہے جڑے مسجد وچ نماز نہیں پڑھن آندے تے جڑے نماز پڑھ دے نہیں جڑے قیام کر دے نہیں جڑے رکوع کر دے نہیں جڑے سجدہ کر دے نہیں جڑے معظم دی اللہ اکبر اللہ دیتی ہوئی صدا سن کے اللہ دی ملاقات دا بلاوا سن کے اپنے کاروبار نو ترجیح دیندے نے اپنے ڈیرے نو ترجیح دیندے نے اپنی سیاست نو ترجیح دیندے نے حتیٰ کہ کئی بے ایمان ایسے نے جڑے اذان دے مقابلے اندر گانے نو دیندے نے کہ نہیں
تانوں اللہ دی قسم ہے جھوٹ نہ بولے ہو دیندے نے کہ نہیں ایک تو دوجی اذان ہون لگ پوے نا اور چھڈ مولویاں دا کام ہی اے وے ایک سن لئی ہے نا بڑی ہے جی ہاں چلن دے ویکھی جائے گی ویکھی ہے اللہ نو چیلنج بھی کر دیندا ویکھی جائے گی چلن دے وہ ایک سن لئیے نا بھابیاں دی ہوگی بڑی ہے بریلوی بھی ہوئی اذان دیندے نے دیوبندی بھی ہوئی دیندے نے خیر ہے چلن او مؤذن کہہ کی رہے ہے اللہ اکبر اللہ اچھی بولیو اللہ بزرگانو چھوٹی کے جوانوں کوٹے چھڑو اللہ اللہ بڑا بڑا ہے تے جڑا اذان نو حسیت نہیں دیندا وہ آندا ہے اللہ بڑا نہیں کاروبار بڑا ہے کدی غور کیتا ہے مؤذن اذان دیندا ہے اذان دا مطلب کی ہے معنی کی ہے اللہ تینوں اپنی ملاقات واسطے تینوں جج بلاوے تیری ایسی دی تیسی تو نہ جاویں ہیں جڈا مردی بڑا تو چودھری ہوئے ایک وری بلاوے تو نہ جاویں دوجی وری اگلے آپ آ جانگے تے پورے پروٹوکول نہ لے جانگے ہیں جی تینوں ہے او جاج بڑی وڈی شاید چھڑو برا ایسے جو بلاوے تھانے دا افیسر بلاوے تیری مجال ہے تو نہ جاویں او بندے میری سمیت اپنی اوقات تے پہچان ایک نطفے تو اللہ تینوں پیدا کیتے اللہ اوہ صلی اللہ نہ کرنا پہ خدا دی قسم جڑا بندہ اذان سن کے اذان نو حسیت نہیں دیندا او جانے انجانے وچ اللہ سامنے آکڑ دا پہ ہے جی ہاں یار اللہ کہندا پہ اللہ اکبر میں وڈا وا تے جڑا اپنے کاروبار تو نہیں اٹھدا ایک ہوندا ہے زبان تو کہنا ایک ہوندا ہے عملی طور تے کر کے وکھا دینا اے وڈا جرم ہے مینوں حاجی عطا رحمان صاحب بلان ایک میں انہاں نوں منہ تے انکار کر دیا بھی میں نہیں آنا ایک انہاں دی آواز سن لواں تے سن کے بہ جاواں آکڑ جاواں یہ بڑا جڑا نہیں اذان سن کے اللہ دا پیغام سن کے آکڑ دا کون ہے چوڑا آکڑ دا ہے اذان سن کے چوڑا اے ویکھیا نہیں جی شہراں وچ مسجداں دے باہر بیٹھے ہوندے نے نا صفائی کرن والے جنہاں نوں اسی اہل کتاب عیسائی ہیں جی اذان ہو جاندی ہے کوئی ادھروں آ رہے ہیں کوئی ادھروں آ رہے ہیں امیر بھی آ رہے ہیں غریب بھی آ رہے ہیں سارے مسجد کی طرف آ رہے ہیں پر وہ غیر مسلم اہل کتاب وہ چوڑے دے سر تے جو بھی اچھی بولو انہوں پتہ ہی کوئی نہیں ایک نہیں 5 زانہ سندا ہے انہوں ٹینشن نہیں انہوں پتہ ہے وہ اذان اسی سر لا لیندا ہے انہوں پتہ ہے کہ میرا کام چوڑے نوں پتہ ہے میرا کام اور بین العبد و بین الکفری فرق ویکھنا جے نا کہ مسلمان تے کافر دے درمیان نماز فرق کر دی کیویں کر دی ہیں جی جس مسجد دے باہر عیسائی بیٹھا ہوئے اذان ہون لگ پوے وہ عیسائی ال غور کرے ہو فرق کر دے گی یہاں ساڑھے ننکانے آ جاؤ اتنے سکھ نے بہت زیادہ داڑیاں بھی بڑیاں نے پگاں بھی انہاں رکھیاں نے ہیں جی تے ساڑھے نالوں بڑیاں بڑیاں داڑیاں نے انہاں دیاں اذان ہوئے گی انہاں نے اپنے کاروبار اندر اپنے معاملات اندر کسی قسم دا کوئی فرق آن دینا کیوں کیونکہ انہوں نے پتہ ہے سانو اللہ نے بلایا ہی نہیں سانو اللہ نے بولو رب دے ملنگو اللہ نے بلایا کافر نو پتہ ہے عیسائی نو پتہ اور چوڑے نو پتہ ہے خدا دی قسم ہندو نو پتہ ہے اے نال ہے نا ہندوستان ہندوان دیاں دکاناں نے مسجداں دے نال مسجداں دے باہر مسجداں دیاں جگہ چھے اذان ہوندی ہے انہاں دے سر تے کوئی پار انہاں نو پتہ ہے سانو سدیا ہی اچھی بولو سانو سدیا ہی
سانو سدے اے فرق ہے، اے نماز فرق کر رہی ہے۔ صحابہ کہتے ہیں ساڈے زمانے وچ کسے گناہ نو کفر نہیں سی سمجھیا جاندا، پر جیڑا نماز نہیں سی پڑھدا انہوں مسلمان نہیں سی سمجھیا جاندا۔ مثال دیاں، اللہ دے نبی نے سلام پھیریا تے نکر چ ایک بندہ بیٹھا ہے، ہن جماعت ہوندی ہوئے اسی سلام پھیریے تے بندہ کو کھلوتا ہوئے او نکر چ لا کے تے سارے ایک باری انہوں ویکھ کے کہن گے خیر ہوئے اے مسلمان نہیں، غیر مسلم ہے، عیسائی ہے، چلو بہتا بھی کچھ چنگا گمان کریں گے، سکھائیں گے لگتا ہے ناپاک ہے، اندے کپڑے صحیح نہیں جڑا ساڈے کو بہانا ہے نماز نہ پڑھن دا۔ اج 7 سالاں دے بچے نوں بھی کہو نا نماز پڑھ، کل قاری صاحب ایک بچے نوں کہہ رہے سن 7 سال نماز آندا میرے کپڑے صحیح نہیں، انہوں کنے سکھایا ہے؟ انہوں کنے سکھایا کہ میرے کتاب چ لکھے ہے؟ کیوں بھئی؟ باپ کو سکھے ہے، بڑے بھائی کو سکھے ہے، انہیں اپنے تایاں چاچیاں کو سکھے ہے، انہیں معاشرے چو سکھے ہے کہ نماز چھڈن دا بہترین بہانہ میرے کپڑے۔ اوہ جوانوں، اگر انہاں کپڑیاں دے اندر فرشتہ آ گیا تے فرشتے نو کہہ سکنے کہ میرے کپڑے صحیح نہیں، اللہ بھی قسم اٹھا کے کہنا او جڑا بندہ نماز نہیں پڑھدا اس بندے نو اپنے گریبان اندر چاتی مارنی چاہیے۔ فجر والے سوچے، ظہر والے سوچے، عصر والے سوچے، مغرب والے سوچے، عشاء والے سوچے، میرا ہمسایا اللہ نو ملن جا رہے، میرا بھائی اللہ نو ملن جا رہے، میرے تائے دا بیٹا اللہ نو ملن جا رہے، میرا قزن اللہ دی ملاقات واسطے جا رہے، میرے کونوں کیڑا گناہ ہو گئے، میں کیڑا ظلم کر بیٹھا، کیڑی زیادتی کر بیٹھا، اللہ اکبر اللہ، کیڑا اللہ دی ناراضگی دا کام کر بیٹھا کہ اللہ میرے نال ملاقات ہی نہیں کرنا چاہتا۔ ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا۔ آئیے ذرا غور کیجئے، اے معراج دا واقعہ رجب دے اندر مشہور ہے، حالانکہ رجب دے پورے مہینے اندر معراج نا دی شے کوئی نہیں۔ اللہ فرمانے نے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ میرے نبی سیر دے گئے نے، اللہ نے واپسی دے میرے نبی نو 3 تحفے دیتے نے۔ او مسلمانوں ایک گل یاد رکھیو، نبی نو ملیا تحفہ امت دا، نبی نو ملیا تحفہ امت دا، نبی نو ملیا تحفہ امت دا۔ اللہ نے آکھیا توحید والے انو معافی ہوئے گی، انشاءاللہ ہوئے گی۔ سورۃ البقرہ دیاں 2 ایتاں تے تیسرا نماز دا تحفہ ملیاں 50 نے، اللہ کمی کر کے 5 کر دیتیاں۔ سونیاں تیرے امتی 5 پڑھن گے، میں 50واں دا ثواب دیواں گا۔ او فیصلہ بادیو جڑا نماز نہیں پڑھدا انہیں اللہ دا تحفہ قبول کرن تو انکار کر دیتا ہے۔ کیتا ہے کہ نہیں؟ او کسے گھر مٹھائی لے کے جاؤ، کسے گھر کوئی تحفہ لے کے جاؤ، تانوں تحفے دا انکار کر دے، موڑ دوے، تہاڈا انہوں ملن نو دوبارہ دل کچھ بولو۔ ساری کائنات دیاں عزتاں ایک پاسے، ہائے عزتاں والیا ربا ساڈا تے ایمان ہے، صحابہ دیاں عزتاں تیری عزت تو، تیرے نبی نو بھی عزتاں تیریاں عزتاں تو۔ اللہ سونیا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ اللہ فرماندے نے کہ ان ربکم اللہ الذی خلق السماوات والارض فی 6 ایام ثم استوى علی
العرش کائنات دے اندر زندگی گزارنے والوں تولج اللیل فی النہار وتولج النہار فی اللیل وتخرج الحی من المیت وتخرج المیت من الحی وترزق من تشاء بغیر حساب کائنات دا سب نالوں عزت والا میرا اللہ ہے کہ نہیں؟ عزتاں ونڈن والا اللہ نبیاں نو عزت دینے والا کون ہے؟ کچھ ہی بولیو جنہوں شاکے چوپرے ہو باقی بولو نبیاں نو عزت دینے والا کون ہے؟ ولیاں نو عزت دینے والا کون ہے؟ یہ ساریاں عزتاں اللہ دیتیاں نے وہ پچھلے جمعے گجراں والے ساڑھا ایک مہمان سی تے او اٹھیا فل بدی حالانکہ ان دی عام گفتگو اچھی ہوں دی ہے جڑے ہے دین دے معاملے چھے لیکچر لکچر دیندہ ہے نا قرآن دی آیات پڑھ دے اچھی گفتگو ہوں دی لیکن او فل بدی اٹھیا کیونکہ میرا جمعہ سارا توحید تے سی صحابہ دیاں قربانیاں تے میں حضرت ابو بکر دی سیرت بیان کی تھی رضی اللہ تعالی دسیا کہ ابو بکر دیاں کی قربانیاں اچھا انہوں نے یہ محسوس ہویا بھی ہرے صرف صحابہ دی شان بیان او اٹھے انہوں نے اپنے اللہ اہل بیت دی شان بیان کرنا چاہیے لیکن فی البدی انہوں نے منہ چو نہ چاند جملے نکل آئے کی کہ جی علی رضی اللہ تعالی حسنین کریمین سیدہ فاطمہ اے دنیا دے مالک نے نا میرے پائیو کوئی نبی بھی دنیا دا مالک اچھی بولو دنیا دا مالک کون ہے اور مالکان دا مالک کون ہے بادشاہاں دا بادشاہ کون ہے شہنشاہ کون ہے میں الحمدللہ اتھے موقع دے تردید کی تھی میں دسیا مالک صرف اللہ دی ذات ہے اور پھر اگلی بات یاد رکھو اور نبیان دے آن دا مقصد سمجھو نبیان دے آن دا مقصد اللہ دا تعارف اچھی بولو اللہ دا اور بھائیو غیرتنا بولو اللہ دا جدو مقصد سمجھاں گے پیغمبر پیغام پہنچان بولو پیغام پہنچان میں نبی دے ممبر تے کھلوتا میں پیغام پہنچا رہے ہاں تے میں ہن کل نو دعویٰ کر لاں بھئی ممبر میرا ہے ممبر میرا ہے بے وقوفاں والی گل ہے نا یا کوئی تواڈے چوں غلب کر دے معاویہ صاحب تواڈا ہے تسی چنگا کرو برا کرو جو مرضی کرو تسی اس ممبر تو نہیں لے سکدے غلب کرے گا نا اس ممبر نال زیادتی کرے گا او نبوت دا منصب سمجھو نبوت دا مقام سمجھو نبوت دی کرسی نو سمجھو یا ایوہ الرسول بلغ ما انزلا فرمایا اے رسول جو تواڈی طرف نازل کیتا جاندہ ہے انہوں اگے کچھ بولو اگے آدم تو لے کے میرے پیغمبر تک ہر نبی دے آن دا اکو مقصد ہے اللہ دا نہیں بولے اللہ دا اللہ دا تعارف کروانا اسی سارے اللہ دے فقیران او غنی ہیں جی اسی سارے فقیران او غنی اللہ دی قسمی اللہ دے سارے ولیوں دے فقیر نے پیدا کرنے والے رب دی قسم انبیاء بھی اس رب دے فقیر نے اے بات سمجھو جدو عقیدہ توحید عقیدے دا مانا عقیدہ عقد بچوں عقد کہیں دینے تے جنی تو آڑی گانڈ مضبوط ہوئے گی نا عقیدے والی انشاءاللہ اونا جنت جانا سوکھا جائے تے جنی عقیدے والی گانڈ ٹھلی ہو گئی پھر تسی کدی نبی نو اللہ نہ لبا ہو گئے ہیں جی اگلا ٹبر اگلے تو بھی اگلا ٹبر او پھر علی پاک نو بھی اللہ نہ لبان گے کئی حسنین نو اللہ نہ لبا دیں گے کئی نعوذ باللہ ماذ اللہ امامہ نو بھی اللہ دا درجہ دے دیں گے اے غلب ودہ جاندہ ہے سمجھو اللہ کیے کس سے مانگیں کہاں جائیں اور کس سے کہیں اور دنیا میں حاجت روا کون ہے سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو
تیرے بندوں کا تیرے سوا کون ہے؟ انبیاء، اولیاء، اہل بیت نبی، تابعین و صحابہ پہ جب بنی، گر کے سجدے، گر کے سجدے، گر کے سجدے نے سب نے یہی عرض کی، تو نہیں ہے تو مشکل کشا کون ہے؟ اے نبی آدم دی توبہ قبول کرنے والا کون ہے؟ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ نبی نوح دی کشتی نو پار لگان والا کون ہے؟ نبی یونس نو لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین سکھا کے پڑھا کے مچھلی دے پیٹ وچوں اوے پار لے آن والا کون ہے؟ اللہ دی قسم ہے نبی ابراہیم نو اللہ اکبر اللہ بالدی ہوئی آگ دے پامبڑ وچوں کٹ کے اللہ آگ نو گلزار بنان والا کون ہے؟ اسماعیل نو نبی ابراہیم دی چھری تھلو بچا کے ذبیح اللہ دا لقب دین والا کون ہے؟ موسیٰ آگ لین جاوے موسیٰ نو اوے پیغمبری عطا کرن والا کون ہے؟ عیسیٰ نو زندہ آسمانہ تے بلانا والا کون ہے؟ میرے پیغمبر نو ساری عظمتاں دینا والا کون ہے؟ وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُ۔ اللہ اندر تیریاں مشکلاں اللہ حل نہ کرے تے ہور کوئی کر سکدا؟ اور نمازی نماز پڑھ دینے نا تے نماز پڑھ دینے کہیں دینے اللہم لا مانع لما اعطیت ولا اچھی بولو ولا کون سنتا ہے فریاد مظلوم کی، کس کے ہاتھوں میں کنجی ہے مقسوم کی، رزق پر کس کے پلتے ہیں شاہ و گدا، مسند آرائے بز میں عطا کون ہے، کس سے مانگے کہاں جائیں، کسے سے کہیں، اور دنیا میں حاجت روا کون ہے؟ میرا نبی بدر دے میدان اندر رو رہے او میرے نبی دے قطرو صاف کرنے والا کچھ بولو کون ہے؟ ابو بکر صدیق جفا مار کے آنے نے محبوبہ جی میں تسی اللہ کو مانگ لے ہے اللہ ہن تانوں خالی موڑ دا، کچھ بولو خالی موڑ دا۔ ان کی عزت کا باعث ہے نسبت تیری، ان کی پہچان تیرے سوا کون ہے؟ اللہ انہاں نبیاں نو تو عزت دیتی ہے، تیری نسبت ہٹ جائے نبیاں دی بھی کوئی پہچان مگر کچھ ہے رہ گئی ہے، کچھ بولے ہو او مگر کچھ ہے رہ گئی ہے۔ اللہ دے پیغمبرانوں بھی اللہ عزت دیتی ہے تے اپنی پہچان دی وجہ تو، اپنی نسبت دی وجہ تو سمجھو۔ حسنین کریمین ساڑی آنکھاں دا نور نے، ساڑے دل دا سرور نے، علی ساڑی جان ہے، اللہ دی عزت دی قسم اے میرے ہاتھ وچ قرآن ہے، علی ہر مومن دا ایمان ہے، اچھی بولو علی ہر مومن دا عظمت آل نبی بھول نہ جانا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت اہل البیت اہل البیت ویطہرکم تطہیرا۔ عظمت
آل نبی بھولنا جانا، بھولنا جانا۔ اللہ دی قسم علی نبی دا ویر، علی نبی دے ہتھاں چ بچپن پان والا، علی دے ہتھاں چ تربیت، نبی دے ہتھاں چ تربیت پان والا، علی دے نکاح دا حکم دین والا اللہ، علی دے بچیاں دے نام رکھن والا اللہ، علی دی اللہ اکبر اللہ بیوی نو جنت دیاں نوجوان عورتاں دی سردار بنان والا اللہ، علی دے بچیاں نو جنت دے نوجواناں دا سردار بنان والا اللہ، علی دی ہر شان مننے آ، علی دا ہر مقام مننے آ، پر فیصل آبادیو علی مشکل کشا نہیں دے، علی حاجت روا نہیں دے، علی غوث اعظم نہیں دے، علی مختار کل نہیں دے، کیونکہ علی دا مشکل کشا کون ہے؟ علی دا حاجت روا کون ہے؟ علی دا غوث اعظم کون ہے؟ یہ علی دا پیغام ہے میرے بھائیو۔ علی پاک خود کہہ رہے نے میں ایک لاتا اپنی مردی نہ چک لینا، دوجی اپنی مردی نال بھی چک سکدا، کیوں جی دوجی مردی نال بھی چک سکدا؟ علی پاک دا ایمان، علی دا عقیدہ ہے، علی دا عقیدہ ہے کہ قبراں اونچیاں ہون انہاں نوں بھی برابر کر دینا ہے۔ علی دا عقیدہ ہے، کیوں میرے بھائیو؟ یہ علی پکیاں قبراں نوں ٹھانا علی دا عقیدہ ہے۔ جی جی لات منات عزا حبل دے بت نوں توڑنا یہ علی والا عقیدہ ہے۔ کون بے ایمان ہے جڑا علی دی صورت دا انکار کرے یا علی دی سیرت دا انکار کرے؟ نبی پاک نے ونڈ کٹ چھڑی ہے، فرمایا علی یاد رکھیں مومن تیرے نال پیار کردا ہے، ذرا سجا چوک کے زیارت کرائیو، مومن تیرے نال میں کیوں نہ آکھاں اوے میرا علی ہے، میں کیوں نہ آکھاں میرا علی ہے، اس دا نبی ہے جس دا علی ہے، میں کیوں نہ آکھاں حق دا ولی ہے، میں کیوں نہ آکھاں حق دا ولی ہے، میرا علی ہے رب دا ولی ہے۔ اسی علی دی کسے شان دا بھی انکار کر دے پر علی نو اللہ نال کرسی ڈھا کے دین واسطے تیار، علی نو اللہ دے مقابلے چ کھلارن واسطے تیار۔ یہ بھی ساڑھے نبی نے سانو دسے ہے کہ علی تیرے متعلق دو گروہ بن جانے تے دو میں جہنم چ جانے۔ صحیح مسلم دی حدیث ہے، پہلا گروہ جڑا تیری شان چ گستاخی کرے گا یعنی علی دا دشمن جہنمی ہے۔ اچھی بولو بابی علی دا دشمن، وہ پلے کھچے نہ روے علی دا دشمن۔ اور سنو یا سی اتوں نہیں کہیں دے تے نہ ساڑھے مذہب چ تقیہ جائز ہے، ساڑھے مذہب چ جھوٹ جائز ہے، غیرت نہ بولو جھوٹ جائز ہے، یہ بھی نہیں کہیں دے کہ علی نے اتوں منیا سی، حسن نے اتوں منیا سی۔ اللہ دی لعنت ایسے بدبخت تے جڑا علی تے الزام لاوے کہ علی اتوں منیا سی یا علی نے ڈردیاں منیا سی۔ نہ میرے بھائی تو علی پاک وال نفاق دی نسبت کرنے ساڑھے اندر انی جرت؟ جی ہاں اسی علی نو اتوں بھی منے ہیں تے وچوں بھی منے ہیں، اور جڑا علی نو وچوں نہ منے اتوں نہ منے اچھی بولو مسلمان ہو سکتا؟ فرمایا علی جڑا تیری شان جو گستاخی کرے جہنمی ہوں، تے جڑا تیری شان وچ غلو کرے تینو اللہ دیاں صفتاں دوے وہ بھی جہنمی ہوں۔ نبی پاک نے 1400 سال پہلے ونڈ کر چھڑی، گل دور چلی گئی۔ اور علی دی گل ہو رہی ہے، جاؤ علی پاک دی زندگی ایک نماز وخا دیو علی دی زندگی جیڑی علی نے چھڑنا تے بڑی دور ہے، کدی قضا بھی کیتی ہوئے وہاؤ ہیں۔ اسی تے علی دا ذکر کرنے ہیں باوضو ہو کے، ممبر تے چڑھ کے تے قرآن پڑھ کے۔ ہاں جی اسی نشے چ نہیں علی علی کر دے، گندی زبان نال پاک علی دا نام نہیں لیں دے، اسی منہ تو ہو کے کلی کر کے وضو کر کے علی دا نام لینے ہاں، کیونکہ علی پاک ہے۔ اچھی بولو علی تے علی آندہ بھی اوتھے وے جندہ سینہ پاک ہے، علی پاک ہے نا۔
وہ سینے چاہے گا جندہ سینہ اچھی بولو سینہ نپاک سینے چلی آ سکتا اسی طرح ابو بکر و عمر عثمان بھی نپاک سینے چاہ سکتے انہاں واسطے بھی پاک ہونا بھی ضروری ہے تے ایک باپ دا ہونا بھی ضروری ہے کیوں جی ایک باپ ہونا بھی ضروری تے پاک ہونا بھی کیونکہ پاک ہستیاں نے علی اللہ اکبر اللہ میں قربان جاواں علی دی شہادت نو ویکھ لے آخری ساہ نے تے او بھی مسجد دے اندر ہی نے سبحان اللہ تو پڑھدا نہیں مسیتے پڑھدا نہیں تے علی دی شہادت بھی مسجد ہے اللہ اکبر اللہ او اسی علی نو صرف تو نہیں منیا اللہ دے فضل نال ایتھوں منیا دلوں کہو الحمدللہ اللہ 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 میں قربان جاواں گل دور چلی جائے گی اللہ دی قسمیں علی پاک تے علی پاک سینیاں چاندے آئیے ذرا غور کیجئے علی نمازی ہے علی غازی ہے علی اللہ اکبر اللہ فجر دے وقت فجر دی نماز پڑھنا وے تے شہادت دا رتبہ پا کے جاوے مسلمانوں ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا رمضان آ رہا ہے اور رمضان آ رہا ہے اللہ دا واسطے تیاری کر لئیے رمضان دی سب تو بہترین تیاری عقیدہ توحید تے پختگی تے نمازی بن جاؤ فیصلہ بادی ہو اللہ دی قسم ہے جنہیں رمضان دی لذت لینی ہے رمضان دی مٹھاس لینی ہے عبادت دی مٹھاس لینی ہے انہوں نمازی بننا پینا ہے انہوں نمازی اسی بولو انہوں نمازی جے ایمان دی لذت مٹھاس تسی چاندے ہو نا میں سبحان اللہ پڑھا تے میرا منہ مٹھا آ جائے دل کردہ ہے بولو کردہ جے تے پھر نمازی بن جائیے اللہ دی قسم بے نمازی ایمان دی لذت چیک کر سکدا اور نبی علیہ السلام دی سیرت نو پڑھو ہاں آپ دی ساری زندگی نو ویکھو اللہ دے نبی نے نماز تو کسے ہور کام نو ترجیح دیتی ہوئے اچھی بولو یار کوئی ایک کام دسو بھی پیغمبر نے جنگ ہو رہی ہے پر اللہ دا نبی کہندہ ہے جنگ روکو ادھے نماز پڑھو تے ادھے لڑو معافی نماز دی سفر تے ہو ادھی کر لو کٹھی کر لو سنتا معاف دے پر نماز دی چھٹی اللہ بیمار کھلوتا نہیں جاندہ فرمایا بے کے پڑھ لے اللہ بیٹھا نہیں جاندہ لمحے پہ آکے پڑھ لے اللہ اندے ہاتھ پیر نہیں ہے لدے فرمایا اشارے نہ پڑھ لے معافی پیشاب دی نالی لگی ہے نماز دی معافی او بیت اللہ دا طواف پیا کر دے نماز دا ٹائم ہو گیا کسی دی جرت ہے طواف جاری رکھے کسی دی جرت ہے صفا مروہ دی سائی جاری رکھے جڑا جتے جتے کھلوتا ہے تکبیر سن کے ہاتھ بان لے سارے انہوں پتہ ہے کہ اللہ دی توحید دے اقرار تو بعد سب نالوں افضل ترین اعلیٰ ترین کام نماز ہے اسامہ ملک یمن جا رہے ہو اللہ دی توحید دی دعوت دینا جی پیغمبر جی تو اللہ توحید دا اقرار کر لین تھوڑی رسالت نو مان لین فرمایا پھر نماز دا حکم دینا پیغمبر دی زندگی نو ویکھو وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا اللہ دے نبی تے گندیاں اجریاں چھٹیاں گئیاں کنے ظلم نے آپ تے کیتے گئے لیکن اللہ دے نبی نے چھیتی بددعا دیتی اچھی بولیو بددعا دیتی لیکن غزوہ خندق کے جنگ کردیاں عصر دی نماز قضا ہو گئی ہے میرے مصطفیٰ نے چولی چوک لی ہے تے اللہ دے نبی چولی چوک کے بددعا دے رہے ہیں اللہ انہاں مشرکاں دے پیٹ اگ نال بھر دے انہاں دیاں قبراں اگ نال بھر دے انہاں دی وجہ تو میری عصر قضا ہو گئی ہے عصر فویل للمصلین فرمایا ویل گڑا جے کنہ واسطے نمازیاں واسطے جڑے پڑھ دے نے کچھ بولے ہو جڑے اپنے آپ نو نمازی ماندے نے نا وہ پڑھی ہو قاری صاحب نماز چھڑا لی شاہوے میں فجر پڑھ کے میں نو 30 سال ہو گئے نے باقی پاں پڑھا تے نہ پڑھا میں فجر پڑھ کے دکان تے کھلو نا بڑا احسان کرنا ہے بھئی اللہ تے یہ تم فجر نہ پڑھی یہ آسمان تو پتھراں دی بارش ہو جانی ہے او میرے بھائیوں کو دی سوچے ہے
جڑا 1 2 3 نمازاں پڑھدا ہے پاویں 4 ہی پڑھدا ہے وہ اللہ تے احسان چاڑھن دی کوشش کردا ہے کہ جے نہ پڑھی تے نعوذ باللہ اون دی بادشاہت چ کو فرق آ جائے گا تے جے پڑھ لئی تے اون دی شہنشاہی ود جائے گی پڑھے گا تیرا فائدہ ہے نہ پڑھے گا تیرا نقصان ہے فرشتیاں نو اللہ پیدا کیتا ہے اپنی عبادت واسطے لگے نے عبادت نو فرمایا جڑا فرشتہ اللہ پیدا کیتا ہے نا پیدا ہویا اللہ نے قیام چ کھلا رہا ہے وہ قیامت تک قیام وچ کھلوتا ہے جڑا سجدے اللہ پا چھڑیا وہ سجدے ہی پیا ہے جڑا رکوع پیا کردا ہے قیامت تک رکوع اندر ہے جڑا سبحان اللہ پڑھدا پیا وہ قیامت تک سبحان اللہ ہی پڑھدا پیا تے نبی پاک فرماندے نے معراج دی رات میں 7 آسماناں دی سیر کیتی جے 3500 سال 4000 سال دا سفر ہے ایک گٹھ جگہ بھی خالی نہیں جتھے فرشتہ بہ کے اللہ دی عبادت نہ کردا ہوے تیرے تے میرے ذکر دی تیری تے میری نماز دی اللہ نو محتاجگی اللہ الصمد دے او بے نیاز ہے صرف تیری تے میری معافی دا ذریعہ بنایا ہے اچھا اللہ سانو میں آخری بات کراں اللہ سانو بیت اللہ دا حج کراوے کرنا ہے انشاءاللہ کیوں جی اسی بیت اللہ دا حج کرنے جائیے تے سارے ارکان حج دے پورے کریے تمام فرائض سنتاں پوریاں کریے تے جدو نماز دا ٹائم ہوئے ڈنڈی مار جائیے حج قبول ہو جائے گا اچھی بولیو ایتھے تے اللہ فرماندہ ہے تیرے 10 درہم لگے نے ایک حرام دا آیا تے میں او بھی قبول کرنے 9ویں تے نماز چھڑن والے دا حج قبول اچھی بولیو حج قبول جڑا فرض ہے تے ان دے نفل قبول ہونگے ان دیاں سنتاں جڑا نماز نہیں پڑھدا اللہ مدت گزری سکدیاں نو جوگی سانگ بنان نو جی کردا اے تیرے کر دے دوالے نٹھ نٹھ کے تیرے کر دے دوالے نٹھ نٹھ کے میرا پھیریاں پان نو جی کردا اے تیرا در ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمر لگان نو جی کر دے جتھے ستا مولا جگدا نبی ابو بکر عمر نالے ماوا شبی جنہیں ساری دنیا ٹھار دیتی میرا وی ٹھنڈ پان نو جی کر دے اوتھے جا کے بھی نماز دا ہی ذکر ہے اوتھے جا کے بھی نماز دا اذان ہوندی ہے بادشاہ سلامت بھی قیام چاہ جاندے نے ہیں اللہ تینوں تیری عزت دا واسطہ سانو نماز دی اہمیت سمجھن دی توفیق نصیب آمینہ دلال فرما دینے لوگو ویل گڑا اللہ تیار کیتا ہے نمازیاں واسطے ویل گڑا کیے اللہ دے نبی فرما دینے اس گڑے ویچ پتھر سٹو 50,000 سال لگ جانگے پتھر نو گڑے دی تہ تک جاندیاں تے صحابہ پریشان اللہ دے نبی یہ تے مشرکاں واسطے ہوئے گا بدتیاں واسطے ہوئے گا بت پرستاں واسطے ہوئے گا قبر پرستاں واسطے ہوئے گا فرمایا نا نا یہ نمازیاں واسطے ہوئے گا فویل اللیل جڑے سستی کر دینے انہاں واسطے ویلے تے جڑے پڑھ دینے ہیں پیدا کرنے والے رب دی قسم جوانو اے مولویہ نال محبت صرف اللہ دی وجہ تو مولویہ نال پیار مولویاں نو توحفے تحائف دین دے ہو اللہ دی ایک نماز نہیں تے کچھ بھی نہیں حدیث مسلم فرمایا جنہیں جان بجھ کے اثر چھڑی اللہ ان دی زندگی دے پچھلے عمل برباد کر دین دے پچھلے عمل ایک روایت اندر آندہ جنہیں جان بجھ کے اثر چھڑی ان دا مال بھی برباد ان دے اہل و عیال بھی ایک اثر اچھی بولیو کنیاں جی اللہ واسطے بولو یار کنیاں جنہیں ایک چھڑی مال بھی برباد اولاد بھی برباد تے اعمال بھی برباد تے جڑا پڑھ دے ہی نہیں ہیں جی
جڑا پڑھدا ہی نہیں کی بنے گا؟ اللہ تینوں تیری رحمت دا واسطہ آخری نماز بھی با جماعت پڑھن دی توفیق دے دے۔ فیصل آبادیوں کدی غور کیتا ہے کل قیامت والے دن اللہ دے سامنے کھلونا ہے، اللہ نے ہور کچھ نہیں پوچھنا، سب تو پہلا سوال اللہ نے کرنا ہے جاندے ہیں نماز کو عذر ہے جے کو ایک عذر دسو اللہ دا واسطہ ہے کسی کو ایک عذر ہے مرد واسطے ایک عذر مجنون نہ ہوئے دیوانہ نہ ہوئے پاگل نہ ہوئے ساہ چال دے ہون ہوش و حواس ہوئے مومن ایک عذر دیو کہ نماز دی معافی ایک عذر کیوں جی اللہ دی قسم ایک عذر بھی مرد واسطے ایک عذر بھی فرمایا نماز ضروری ہے نماز ہے تے اسلام ہے اللہ کو دعا ہے جو بیان کیتا اللہ عمل دی توفیق دے دے اللہ سانو آخری نماز با جماعت پڑھن دی توفیق دے دے اللہ سانو حرم دیاں نمازاں پڑھن دی توفیق نصیب اللہ بیت المقدس نو آزادی دیتی ہو یا اللہ سانو بیت المقدس سے نمازاں پڑھن دی توفیق نصیب وآخر دعوانا الحمد الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين انشاءاللہ اگلا جمعہ خطیب پاکستان قاری قرآن حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب انشاءاللہ پڑھانا فروری دا دوسرا جمعہ انشاءاللہ میں پڑھاواں گا اللہ دی رحمتنا رمضان دی تیاری کرنی انشاءاللہ اور رمضان دا بھی دوسرا جمعہ پڑھاواں گا اللہ کریم اس مسجد نو قیامت دیاں دیواراں تک آباد فرما جڑے انہوں آباد کر دیں اللہ انہوں آباد فرما یا اللہ جڑے لوگ تیرے اس کارتے خرچ کر دینے اللہ زندگی چ کدی کسی دا محتاج نہ کریں اللہ تینوں تیرے چہرے دی خوبصورتی دا واسطہ جڑے لوگ اس کار دی آبادی دا سبب بن دینے اللہ انہوں دے کرانو آباد فرما الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ